کما آمن الناس قالوا انؤمن کما آمن السفہاء۔ سنے اجے ذرا توجہ میرے ول رکھے اجے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابہ کرام دے بارے اللہ فرماندے نے جیڑا بندہ میرے پیغمبر دے یاراں دے بارے بغض رکھے گا، جیڑا بندہ میرے پیغمبر دے یاراں نو بے وقوف کہے گا، اللہ فرما رہے نے مکے دے کافروں جی میرے پیغمبر دے یاراں دے بارے بغض رکھو گے، جی میرے پیغمبر دے یاراں دے بارے شک کرو گے، ان دے بدلے دے اندر اللہ فرما رہے نے الا انہم ہم السفہاء ولکن لا یعلمون۔ کہہ دیو سبحان اللہ۔ کائنات دے لوگوں پتہ ہی چلے آئے اللہ تعالیٰ دا طریقہ ہے، اللہ تعالیٰ دی سنت ہے، جیڑا میرے پیغمبر دے بارے شک میرے پیغمبر دے یاراں دے بارے شک کرے گا، جیڑا بندہ میرے پیغمبر دے یاراں دے بارے پورا کہے گا میں ان دے بدلے دے اندر اللہ فرماندے نے میں کہاں گا لا انہم ہم السفہاء ولیکن لا یعلمون۔ صحابہ دے بارے شک کرو گے میں تواڈے بارے شک کراں گا، صحابہ دے بارے بغض رکھو گے میں تواڈے بارے بغض رکھاں گا، صحابہ نو تانا تشریح بناؤ گے میں تانوں تانا تشریح بناواں گا۔ کائنات دے لوگوں میں صحابہ دی عصمت دا دفاع کرتا رہاں گا، میں صحابہ دا پیرا دیندا رہاں گا۔ او لوگوں صحابہ دی عصمت دے اندر دوسرا حوالہ سنیے، دوسرا پارا تے اللہ فرماندے نے احل لکم لیلۃ الصیام، احل لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم ہن لباس لکم وانتم لباس لہن علم اللہ انکم کنتم تختانون انفسکم فتاب علیکم۔ سنیا جے حویلی باتر دے باسیو کون صحابہ کرام نے فتاب علیکم اللہ تو ڈرن والے صحابہ کرام دل اندر اللہ دا ڈر رکھن والے صحابہ کرام کون صحابہ کرام تقوی والے صحابہ کرام یار جی اللہ تو ڈرن والے اللہ تو خوف کھان والے دل اندر ڈر رکھن والے تقوی والے اخلاق والے اخلاص والے یار میرے پیغمبر دے جان نثار صحابہ کرام ہے، میرے پیغمبر تو جانا قربان کرن والے صحابہ کرام ہے، شب زندہ دار صحابہ کرام مان قربان کرن والے جان قربان کرن والے بچے ذبح کروان والے تلواراں دے سائے تلے چلن والے صحابہ کرام ہے، میدان مقتل دے اندر نکلن والے صحابہ کرام ہے، جتھے میرے پیغمبر دے پسینے دا قطرہ گردا ہے اتھے صحابہ کرام خون دیا ندیاں بغا دین والے اے کون نے ذرا گج کے بولیے کون ہے؟ صحابہ کرام نے اللہ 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 میں جی ترجمہ نہیں کرا نہ تو کرے گی نکار نبی دیا یا غراں دا نہ تو کرے گی نکار نبی دیا یا غراں دا ہونی بنی جا سچا غبدار نبی دیا یا غراں دا۔ کہہ دیو سستوں سبحان اللہ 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 نہ تو کری نکار نبی دیا یا غرغدا ہونی بنی جا سچا غبدار نبی دیا یا غرغدا۔ ابو بکر تی عمر تی شاند کیا کہنے ہونی بنی جا
ہونی بنی جا ہجے بھی ٹائم یا جو کچھ کر چکیا ہے معافیاں منگ لے دی سچائی غبدار بن جا تان تو میں آگدا پیاوا ہونی بنی جا ہونی بنی جا سچا غبدار نبی نے آیا غرادا اللہ اکبر اللہ ذرا توجہ کرو لوگ کہتے ہیں کہ خون چپ ہو گئے نے لوگ کہتے ہیں کہ خاموش ہو گئے نے نانا قبیلی باتر تے باسیو نہ سی خاموش ہویا نہ سی چپ ہویا میں اپنی زندگی دعویٰ کیا میرے علماء کرام جان دے نے صحابہ کرام دکھاتے نے اس مرد مجاہد نے ہاتھ کڑیاں برداشت کی دیا صحابہ کرام دکھاتے جیلہ دیا سلاکہ برداشت کی دیا صحابہ کرام دکھاتے انہا ججاں تے سامنا کیتا ہے صحابہ کرام دکھاتے صحابہ دی عزت دکھاتے اس پروانے نے جیلہ برداشت کی دیا صحابہ کرام دکھاتے اے پروانہ نظر بند ہے ذرا توجہ کر یہ پروانہ بند بس نہیں کی تھی اس پروانہ صحابہ دی عظمت تو بعد نہیں آیا پھر میری جماعت کنج باز آ سکتی ہے جو تک زندگی ہے میری جماعت دی زندگی ہے ذرا توجہ کریا جائے غور کریا جائے صحابہ کرام دی عظمت بیان کرتے رہاں گے صحابہ کرام دے ترانے گاندے رہاں گے صدیق دی صداقت دے ڈنکے بجاندے رہاں گے فاروق دی عدالت دے ڈنکے بجاندے رہاں گے فاروق دی سخاوت دے ترانے گاندے رہاں گے علی دی شجاعت دے تذکرے کرتے رہاں گے ابو بکر دی حضرت ابو ہریرہ دی فقاہت دے تذکرے کرتے رہاں گے حسنین کریمین دے صبر دے ترانے گاندے رہاں گے بلال دی استقامت دے ترانے گاندے رہاں گے اللہ دی قسم ہے جدوں تک کہ سروئے زمین تے ایک بھی وہابی زندہ ہے عظمت صحابہ بیان کرتے رہاں گے عظمت صحابہ بیان کرتے رہاں گے نہ پہلے ڈریاں نہ ہون ڈراں گے اللہ دی قسم ہے میں جیل دے اندر بہ کے تحیہ کیتا سی اللہ میں نو زندگی دے دے جدوں تک زندہ رہاں گے صحابہ دی عظمت بیان کرتا رہاں گے صحابہ دے ڈنکے بجاندا رہاں گے نعرہ تکبیر